سیدہ اما خدیجہ رو کے عرض کی تھی سونے آؤ میری آخری وصیت ہے بے کہ میں دنیا جنات ہی رکھے آ جائے میں نو جنت بھی نات ہی رکھے آ جائے تیرے آقا زارو کی داروں دے جا رہے اما خدیجہ نے عرض کی تھی سونے آؤ میری زندگی دی کے آخری تمنا ہے اور میں توانوں نہیں دسنی میں فاطمہ نو دسنی میرے آقا روندیا باہر چلے گئے فرمان لگیاں فاطمہ میری زندگی دی آخری خواہش ہے جدو تیری ماں دنیا تو ٹر جاوے او جڑی تیرے بابا نے کملی مبارک اپنے کندیاں پہ لئی ہوندی ہے انہوں جاندی واری اسے کملی دا کفن مل جائے جڑی کملی تیرے بابا کو کلم مار دینے تے خدا دیا بہیاں یا ہو جاندیاں نہیں نوجوانوں ادھر سیدہ دارہ روندیاں رہ گئیاں ماں دی روح برباد کر گئی مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے عید دیاڑا آوے گا دیکھیا جے سارے جگ نے نمیں کپڑے پا کے خوشیاں منا دیا نہیں پر جنہ دیا ماما ٹر گئیاں انہا عیدی نماز پڑھ کے گھر نہیں جانا انہا قبرستان جا کے ماما دیا قبروں دے بے کے روندے آئے نہیں 10 رمضان المبارک نو ام المومنین رفیقت الرسول انتہائی وفا شعار نبی کریم علیہ السلام دی زوجہ محترمہ ام السادات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا یوم وصالے تو اج دا خطبہ جمعۃ المبارک مختصر طور تے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سیرت طیبہ دے متعلق قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کی طرف تعالی نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ نبی مومنہ دیا جانا تو بھی زیادہ قریب ہے اور نبی مومنہ دیا جانا تو اولا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمائے جنہی نبی دیا زوجہ نے نبی دیا بیویاں نے و مومنہ دیا ماما نے تو آج اسی آج اپنی روحانی اما جان پہلی روحانی ماں حضرت ام المومنین اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کرا گے کائنات دی پہلی مسلمان خاتون جنہوں اللہ رب العزت نے رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی تقریباً 25 سال ازدواجی حیات رفاقت عطا کی تھی سوائے ایک بیٹے ابراہیم رضی اللہ تعالی عنہ تو باقی ساری اولاد اللہ کریم نے اما خدیجہ الکبریٰ دے بطن اطہاری جو عطا کی تھی گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جوان ہوئے مکہ المکرمہ دے اندر تو مکہ شریف دے اندر اس ویلے ماحول اسی کے لوگ کسی دی عزت کسی دا احترام بالکل نہیں کر دے جہالت دا دور ہے نہ خدا دی پہچانے تے نہ انسان دی پہچانے لوگ خدا اور معبود دے نام تے بتوں دی پوجا کر رہے نے خدائی دا وحدانیت دا الوہیت دا تصوری کوئی نہیں اگر سفر تے جاتے نہیں تھے عبادت کرنو دل کر دے تو مٹھائی جڑی کھامن واسطے رکھی اس برفی یا مٹھائی دا خدا بنا کے بت بنا کے او دے سامنے سجدہ ریز ہو جاندے نے بھوک لگ دیئے تے اوہی کھا لیندے نے یعنی کہ خدائی الوہیت وحدانیت دا کوئی تصوری ہونا دی ذات تک نہیں انسان دی قدر ہی نہیں نہ باپ دی نہ ماں دی نہ کسی عزیز رشتہ دار دی کو قدر ہے عرب دا معاشرہ اتنا غلیظ معاشرہ بن چکے آسی کہ باپ دے دنیا تو جامت تو بعد بڑا بیٹا اپنی ماں نال شادی کر لیتا سا بیٹیاں تے بہناں نو زندہ دفن تے درگور کر دیں دن اور بیوی دی اتنی بھی قدر نہیں بلکہ کتب دے اندر لکھیا کہ عرب دے اندر مکہ شریف دے اندر ایک منڈی ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاندہ ہے اج بھی اوکاز دا میلہ لگدا ہے ہزارہ سال تو جاری ہے اوکاز دے میلے دے اندر کچھ شاعر اٹھ کے اپنی بیوی دی شان جو غزل پڑھ دے تے اپنی بیوی دی زلفاں دی اکھیاں دی اودے جسم دی نمائش کر دے اور شاعری دے اندر اپنی بیوی دا حسن بیان کر دے اور لوگ واہ واہ کر دے
کوئی بھی عزتدار انسان اپنی بیوی دا نام بھی لوگوں کے سامنے نہیں لینا، مگر انہاں لوگوں دے اندر تصور ہی ایسا نہیں، وہ اپنی بیوی دے شان چ غزل پڑھ دے تو لوگ واہ واہ کہتے ہیں۔ یعنی نہ ماں دی قدر ہے، نہ باپ دی قدر ہے، نہ بیٹے دی قدر ہے، نہ بیوی دی قدر ہے، نہ بہن دی قدر ہے، نہ بیٹی دی قدر ہے۔ اس قدر گندے معاشرے دے اندر مکہ شریف دے اندر دو افراد ایسے نے، کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے لوگ محمد کہہ کے نہیں یا احمد کہہ کے نہیں بلاندے، صادق تے امین کہہ کے بلاندے۔ مکہ شریف دے اندر ایک خاتون جدا نا خدیجۃ الکبریٰ تے لوگ انہوں بھی خدیجہ کہہ کے نہیں کہندے، لوگ انہوں طاہرہ کہندے نے پاک عورت۔ یعنی مکہ دے اندر دو شخصیات ایسی ہیں، ایک نبی پاک دی ذات پاک تے ایک ماں خدیجۃ الکبریٰ دی ذات پاک۔ کہ انہاں لوگاں دی صفت اپنے بھی کر دے تے بیگانے بھی کر دے، وہ لوگ جڑے کسے دی عزت نہیں کر دے وہ میرے نبی دی عزت کر دے۔ کون ہے دے والی نو صادق تے امین کہہ کے بلایا جاندے تے اما خدیجۃ الکبریٰ نو طاہرہ کیا جاندے، اور آپ دا دوسرا لقب ملیکۃ العرب، عرب دی ملکہ، سارے عرب دے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجۃ الکبریٰ دی کلی دی دولت ایک پاسے۔ لوگ ملیکۃ العرب کہتے ہیں کہ عرب دی ملکہ۔ گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا کہ 25 سال دی جوانی چ 2 مرتبہ بیوہ ہو گئی۔ پہلے شوہر نے شادی کی تھی فوت ہو گئے، پھر شوہر نے شادی کی تھی فوت ہو گئے۔ 25 سال دی زندگی چ 2 مرتبہ بیوہ ہو گئیاں تو فرما دیا میں خیال کیتا کہ ہون میں شادی نہیں کراں گی، اللہ نے جڑی اولاد دیتی اس اولاد نو پالاں گی اور اپنا جڑا تجارت دا کاروبار کراں گی۔ اما خدیجۃ الکبریٰ دی عمر مبارک ادھر 40 سال ہو گئی، ادھر نبی کریم علیہ السلام دی چڑھ دی جوانی۔ پڑھیے قرآن، اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ میں کرن لگا اپنی تے تواڈی روحانی ماں دا ذکر، فرما بردار پتر وہ ہوندا ہے جڑا ماں دی شان ویکھو نا، پرچی لکھ کے بھیج دیو آسی صاحب ماں دی شان سناؤ، نعت خان صاحب نو بھیج دیو ماں دی شان سناؤ۔ کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے۔ میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لئیے نا سیدہ زہرا پاک دے کلیجے ٹھنڈ پی جاندی ہے۔ اور جس عورت نو حضرت سیدہ فاطمہ الزہرا دی ماں بنن دا شرف حاصل ہوئے، کائنات تے سیدہ زہرا پاک دیاں شانہ بیان کر دی تے اسی کیوں نہ بیان کریے؟ سیدۃ النساء العالمین ہے، منو سچی دس جڑی فاطمہ دی بھی ماں ہوئے، جنہوں جو اپنی امی نال پیارے اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ پروردگار نے فرمایا قبلی والا منو تیری عمر دی قسم ہے، تیری منو جوانی دی، سونیا تیری حیات دی قسم ہے۔ فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون۔ بھلڑے دے تاجدار پیر مہر علی شاہ نے دا ترجمہ جب فرمایا، آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی، اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی، اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی، کہ کوئی مثل نہ ڈھولن دی۔ ایک باری ہاتھ چوکے سارے اس طرح ہلا کے جدا جدا کیتا میرے نال پڑے، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دیا کوئی۔ کیمرے گلو کنے لگے نے تے اے تواڈی تقریر، اے میری تقریر تے تواڈے چہریاں نو پوری دنیا نے شام تک ویکھ لینا ہے۔ اپنا اپنا عقیدہ خیال کوٹ دیو یا پاکستان دے جس خطے چو بھی آئے ہو، عقیدہ تے سارے اندر یہی ہے نا، ہاتھ کھڑے کرو بھائی دوویں سارے، تو سارے مل کے میرے نال پڑھیے، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دی،
بولن دی ایسی پاکیزہ جوانی میرے نبی دی کوئی صادق کہندہ ہے کوئی امین کہندہ ہے گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ فرماتی ہے کد کد میرا دل اداس ہوندہ ہے تے مکہ دے بارک ککھاں دی کلی ہے اتھے ایک نوجوان ہے جدہ نام ہے ورقہ بن نوفل ورقہ بن نوفل اما خدیجہ دا چاچے دا بیٹا ہے عرب دا سارا معاشرہ بت پرستی کر رہا ورقہ بن نوفل نو اللہ نے ہدایت دیتی انہیں آکھیا کدرے اللہ دا عذاب مکہ تے نازل نہ ہو جائے تو انہیں مکہ چھوڑیا او مکہ دی بار جا کے ککھاں دی کلی پائی کدے تورات دی تلاوت کر دے کدے انجیل دی تلاوت کر دے کدے تورات دی تلاوت کر دے کدے زبور دی تلاوت کر دے آسمانی کتابہ دی تلاوت کر کے اللہ دی توحید تے ایمان رکھ دے اوہی ورقہ بن نوفل ہے کہ جدو مکی حضرت بلال حبشی نو مار دے سننا تے ورقہ بن نوفل کولو دی گزر دیا کہندہ سی لوگو جب بلال تو ہاڑی مارنا مر گیا نا یہ دی قبر تے مزار میں بناواں گا تے لوگ یہ مزار تے آکے برکت حاصل کریا کرنگی اے ورقہ بن نوفل ہے اما خدیجہ نے کدے کدے ورقہ بن نوفل کو جانا تھے کہنا ورقہ میں نے وہ پیغام تے سنا جڑا اللہ نے نبیان تے نازل کیتا ورقہ نے کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ہونا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اجازت دے میں تے اج میں تنے کو لطف دی گل سناواں فرمایا جی ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ کہ آج جڑیاں اللہ نے کتاباں نبیان تے نازل کیتیاں نا انہاں کتابہ چ لکھے کہ او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر نا صفا اور مروہ دے درمیان انہاں کتابہ چ لکھے کہ اس شہر وچ کوئی اللہ دا نبی آوے گا اما خدیجہ بڑی حیرت نہ بیک کے فرمان لگے اتنے گندے معاشرے دے اندر آج جڑے سود دا کاروبار کر دینے آج جڑے ہر گل نہ جھوٹ بول دینے آج جڑے ہر گل نہ شراب پی دینے آج جڑے گندے معاشرے والے جھوٹے فریبی سود کھان والے تے شرابہ پین والے اس گندے معاشرے چ نبی آوے گا ورقہ بن نوفل کہنے لگا انجے نہ کتابہ تے لکھے آوے گا پڑھا قرآن کے آوے گا بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل پروردگار نے فرمایا اے اوہی نبی آیا جدہ ذکر تورات دے اندر بھی جدہ ذکر انجیل دے اندر بھی پروردگار نے فرمایا وَكَانُوا مِن قَبْلِ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ فرماتا کافرہ تو آڑے تے لعنت ہوئے میرے یار دا ذکر تو رات تے انجیل چ پڑھ کے تے میرے یار دا وسیلہ ڈال کے میرے کل دعاواں قبول کران دے سو آج میرا یار آگیا تے پہچان دے ہی نہیں پتہ لگیا انہاں کتابہ چ حضور دا ذکر سی ورقہ بن نوفل کہہ لگا باجی خدیجہ کتابہ چ آسمانی کتابہ چ لکھے اتھے کوئی نبی آوے گا اما خدیجہ ذکر سن کے گھر آئیاں نا تے رات نو سوچ دی گا رہی ہیں نبی مکے چ کون ہے کون ہے میں بھی مکے رہنی ہوں پر وہ کون ہے وہ کون ہے جڑا نبی ہے آپ فرما دیا میں ایک ایک مکے دے چودری نو اپنے وزن دے اپنی عقل دے وزن دے تول تول کے بیکھنی ہاں ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شرید امیہ بن خلف سارے بڑے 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 چودری نے پر او جھوٹا ہے او فریبی ہے او سودی ہے او شرابی ہے او فلاں گناہ کر دے کہ یہ تے نبی نہیں نہ ہو سکتا پھر نبی کون ہے اسے بیچارج فرما دیا میری آنکھ لگ گئی اما خدیجہ الکبریٰ فرما دیا آنکھ لگ گئی میں خواب چ ویکھنی ہوں آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا فرما دینا سورج میری گودی چ آیا او دی لو مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی ہے اما خدیجہ
خدیجہ فرما دیا میری آنکھیں کھل گئی، ساری رات اسے خواب دے خماری چ گزر گئی، صبح اٹھ کے برقہ بن نوفل دے حجرے چ آ گئی، برقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا، میری باجی خدیجہ آئی ہے، کہنے لگا باجی خدیجہ کل بھی آئیاں سو اج کیوں آئیاں؟ فرمان لگیاں بے برقہ میں راتی خواب دیکھے آئے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا، اودیاں لوماں مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں، برقہ بن نوفل نے کا پرانی جی کتاب کھول لئی، اما خدیجہ دا چہرہ ویکھدا کدے کتاب دے برقے ویکھدا ہے، کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہا اس مکے تے کلا دا نبی آوے گا، فرمان لگیاں مینوں یاد ہے، کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں ہی بندی ہے، جدوں نبوت دا سورج چڑھنا ہے اس دن بیڑا تیرا ہی ہوے گا، گودی تیری ہی ہوے گی، وچ نبوت دا سورج چڑھے گا، تیرے بیڑے جو روشنیاں پھٹنیاں نے تے لوماں مشرق وچ بھی جانیاں نے مغرب وچ بھی جانیاں، بیڑا تیرا ہی ہوگا۔ آمین آمین آمین۔ ویڑا تیرا ہوئے گا ویچ نبوت دا سورج آوے گا، پھر پڑھا قرآن، تسی نہیں بولے اگلے جمعے پڑھ لوں آگے انشاءاللہ، تھوڑا جا حولہ بولو بار آواز نہ جاوے تو انکہ دن نظر نہ لگ جائے، ہاتھ چوک کے بولو میں نہ پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا۔ اللہ نے رجا فرمایا ایوہ النبی انا رسلناک شاہدوں ومبشروں ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے فرما سونیا ساتھینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجیا، تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا، آپ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل بالا تکے تے اکھی پانی آوے، جے پتھر دل بالا تکے تے اکھی پانی آوے۔ برقہ بن نوفل کہنے لگا اے آسمان دا سورج نہیں، یہ نبوت دا سورج ہے جڑا تیرے گھر چ چڑھے گا۔ صحابہ فرماتے ہیں کہ ان الشمس تجری فی وجہہی، صحابہ فرماتے ہیں جڑا حضور نو ویکھدا سی نا انہوں انج لگدا سی جویں حضور دے متھے چ سورج چمکدا ہے۔ میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے۔ ایڈا سونا میرا ماہی۔ ان نوجوانوں ادھر اما خدیجۃ الکبریٰ نے خواب دکھیا، ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ دی شادی اما خدیجہ دی بھائی نال ہو گئی، پھپھو نبی دی بھابی خدیجہ دی دلہن بن کے جدو اما خدیجہ دی محلے چاہیاں نا، ان پھپھو دا بتیجے نال پیار بڑا سی، تو جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ
100 مکر بہانے پا کے مرنے او دا ہی مردہ من احب شیئن اکثر ذکر ہو جنہوں جتنا پیار ہوئے گلہ بھی او دیئے کر دے جتنا پیار ہوئے دل کر دے میں او دیئے گلہ کر رہا تے لوگ سنن یا کوئی کرے تے میں سنا اسے کمی آئے نا کہ حضور دیئے گلہ سن کے آئی ہے میری ملت نوجوانوں حضرت صفیہ نے جدو خدیجہ الکبریٰ کو بیٹھنا نہ تے ایک دن آنکھیں لگیاں خدیجہ میرا ایک بتیجہ ہے نام دا محمد تے کوئی ہو سونا آئے کوئی ہو جنہوں لگتا ہے وہ بولے جے کوئی ہو سونا ہے پہلی بار جدو میں خدیجہ الکبریٰ دے کرنا بھی جن نام پہ آنا تے حضرت صفیہ فرمان لگی لوگ محمد نہیں کہہ دے انہوں صادق تے امین کہہ دے وقت دی کمی پیش نظر میں بات جلدی جلدی مقامہ بس ایک دن اماں خدیجہ الکبریٰ پریشان بیٹھیاں تے حضرت صفیہ آئیاں پوچھیا خدیجہ کیوں پریشان ہو اماں خدیجہ فرمان لگیاں کہ صفیہ تنوں پتہ ہے میں ملک عرب دی سب تو بڑی تاجر ہوں بہت بڑی دولت مند خاتون ملکۃ العرب ہر سال مکہ تو قافلہ تجارت دا ملک شام مل جاندہ ہے اس قافلے دے اندر سارے عرب دے تاجران دا سامان ہوندہ ہے مگر سب تو زیادہ سامان اماں خدیجہ الکبریٰ دا ہوندہ ہے آپ فرما دیا قافلہ تیار ہے چند دن گزر رہ گئے بس قافلہ جان والے ہر سال لوگوں نے تنخواہ دے کے میں قافلہ بھیجنیاں لوگ ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دیندے نے میں عورتاں کاروبار کر سکتی نہیں کچھ جوان پتر ہوندہ کچھ شوہر ہوندہ تے کاروبار سنبھالدا میں اس گل تو پریشان ہاں لوگوں دے تے اعتبار کر نہیں سکتی معاشرے کو سادی کوئی امین کوئی امانتدار کوئی دیانتدار ملتا ہی نہیں حضرت صفیہ فرمان لگی ہیں جے تو آکھے تے ایک امانتدار نو میں جاننیاں انہوں لوگ بھی امین کہندے نے قول دا سچا تے امانتاں دا پکا قرآن مجید اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے مکہ دے بارے فرمایا وہذا البلد الامین اللہ فرماتا میں اس امین شہر دی قسم ہے افضل قادری صاحب پورے مکہ چے ایک امین واسدہ ہے تے رب نو امین اینا پیارے کہ رب نے مکہ دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وہذا البلد الامین حضرت صفیہ فرمان لگیں جی آنکھیں تھے اس امین نو بلاما فرما بلاؤ چیک کر لیتے ہیں حضرت صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا کہ ادھر خدیجہ دے محل آیا جائے ادھر سرکار ٹور پہ ادھر اماں خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ اماں خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا درمیان ایک باریک سارا پردہ لٹکا دیتا دروازے دے سامنے ادھر اماں خدیجہ نفیسہ تے حضرت صفیہ بیٹھیاں ادھر دروازے جو حضور نے گزر کے آنا سی ادھر میرے نبی ٹورے تے خرامہ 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 دیر دیر ہولے ہولے پیار پریم پریت محبت نہ حضور ٹور دے جدو آئے نا تے اس طرح کر کے دروازہ کھولیا تے اماں خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل او گیا دل پڑھا کی میں گیا اچھا بولو کسے ہندی دے شاعر نے آکھے آؤ وہ کہندہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من تن ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دان یہ تے ہو گئے ہندی تے جے آنکھوں تے پنجابی دا ترجمہ میاں محمد بخش کو کروا دے وہاں بھائی
اللہ وے سبحان اللہ دے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل اے زلف مہید چال چھلے ان کیڑا اکھ نلے ملا محمد لٹ کھڑے آ دل میرا نبی کریم خرامہ ٹورے ٹورے آکے سامنے بیٹھے تھے اما خدیجہ پہ سوچن یہ تے ہوئی سورج ہے جڑا میں خواب وچ ویکھیا یہ تے ہوئی ہے اما خدیجہ الکبریٰ نے حضور دا چہرہ نمبر پہلی مرتبہ دیکھیا ادھر حضور فرمان لگے جی پھپھو جی صفیہ منو کیوں بلائے اما خدیجہ بول کے فرما دیا میں بلایا قافلہ جا رہے تھے میں سنیا تسی صادق امین ہو تے میں چاہنیا اس بار میرا سودا تسی بیچ کے آؤ نبی کریم نے فرمایا ہاں میرا خاندانی پیشہ تجارت ہے حضور دے دادا جان حضور دے چاچا جان حضور دے والد گرامی حضور دے تائے حضور دے پردادا جان حضور دے ساز بڑے خاندانی عرب دے بڑے تاجر سن نبی کریم علیہ السلام نے فرمایا میں تیرا سودا بیچ کے آواں گا مگر پوری دیانتداری نال اما خدیجہ فرما لگے تنخواہ کتنی لو گے بس حضور دی ہاشمی رگ پھڑک گئی اٹھ کے کھڑے ہو گئے تے نالے ٹر پہ تے حضور نے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لین والے لگنے اما خدیجہ فوراً کھول کے کہہ لگے تسی کہ میں راضی ہو حضور نے فرمایا دیانتداری نہ سودا بیچ کے آواں گا جیڑا منافع ہوئے گا اصل قیمت نہیں منافع ادھا تو ہاڈا ادھا ساڈا اما خدیجہ کہنے لگے سانو منظور ہے تے دل جو پتہ کی کہہ دیا ہے جتھے دلان دے سودے ہو جان اتھے مال تے نہیں نہ ہوئے کھیدے جتھے دلان دے سودے ہو جان اتھے مال نہیں ہوئے کھیدے جڑا ہوئے نا حبیب انہوں کہی دا کلی بھی توڑی ہے جلی بھی توڑی ہے تے اسی بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے کو محفل ہوندی تے لنگر بھی مل جانا سی ہے جمعہ تے ہے بھی روزے ہوندہ تے جڑا پلے آئی حضور دے لنگر تے ہو تے بولے سبحان اللہ بھائی جدہ کھائیے او دا گائیے جڑا حضور دے صدقیاں تے پال دا اچھا بولے سبحان اللہ لو جی سودا طے ہو گیا ملک شام والا ہن قافلہ جانا ہے بڑی لمبی بات ہے اگر میں قافلہ سناواں بس حضور علیہ السلام بھی آگے تھے اما خدیجہ الکبریٰ نے اپنے کو غلام بلایا جدہ نام سی میسرہ نو کہنے لگیاں کہ ہر سال تو میرا قافلہ لے کے جانا ہے تے میں تینوں پیسے بھی دینی ہاں رقم بھی چوکھی دینی ہاں اگے تو جانا مالک بن کے اس سال تو جانا کسی دا غلام بن کے اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تیرا غلام ہاں بس تیرے غلام ہاں میں کسی اور دا نوکر نہیں بننا میں نو کدا غلام بناوا لگی اما خدیجہ کھڑکی کھول کے تے حضور دے والے اشارہ کر کے فرما دیا میں تنوں او دا نوکر تے غلام بنانا ہے میسرہ دی نگاہ حضور دے چہرے تے پئی تے بیٹھ گیا تے کہنے لگا خدیجہ جی ای دی غلامی کرنی ہے تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویخ کے غلامی کرنو جی پیا کردہ ہے میں دی غلامی کراں گا اما خدیجہ فرما لگی پیسے تنوں ڈبل دے مانگی سال مگر ایک میرا کم کر کے آنا ہے کہنے لگا جی آپ نے فرمایا کہ ظاہری طور تے لوگ محمد نو صادق تے امین بھی کہندے نے سب کچھ ٹھیک ہے معاملات ٹھیک ہے مگر میرا دل کر دے کہ تو باطنی طور تے ویکھ کے آویں انہاں نال سفر کر کے آ انہاں دے نال سایہ بن کے پورے سفر چ رمی سفر دے دوران سنیا کہ انسان دی حقیقت کھل جاندی ہے کیوں کیویں دا ہے تے مینوں دسی کہ محمد واقعی کردار دے سچے نے کردار چیک کر کے آنے تے آ کے مینوں دسنا ہے میسرہ تیار ہو گیا ہن گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو قافلہ لے کے ٹورن لگے نبی پاک دے چاچے تائے پھپھیاں حضور دے سارے عزیز و اقربا میرے نبی نو ودا کرنے واسطے آئے نا اج پہلی بار حضور مکہ چھوڑ کے ملک شام وال جا رہے تجارت واسطے پتر پہلے دن کم تے جاوے نا تے ماں پہلے کی جذبات ہوندے نے ہے نا ماما دعاواں دے کے ٹور دیا باپ دعاواں دے کے ٹور دے اتھے ماں بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں نبی کریم دے چاچے تے پھپھیاں تے تائے سارے ہی رو دے اعلیٰ دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنی امی دیاں یاداں یا ہو رہی ہوں اپنے باپ دیاں یاداں یا رہی ہیں کاش اج میری ماں زندہ ہوں دی دعاواں دے کے ٹور دی اج
کدے بابا نال ہوندے مینوں سینے لا کے ٹور دے سرکار نو اپنی ماں تے باپ دی یاد آ رہی اے ماں والے گودی لیٹن تے مل جائے کھلے خزانہ تے ماما باج محمد بخشا اے سارا جگ ویرانا کون ہے دیوالی اپنی امی نو یاد کر کے رو رے پھوپھیاں نے سینے لا کے ٹورے آئے متھا چوم کے رخسار چوم کے چاچیاں نے ٹورے آئے نوجوانوں میرے آقا علیہ السلام جڑے ویلے ٹرن لگے اما خدیجہ الکبریٰ اپنی محل دی اوپر والی چھت تے آ گئیاں جڑے ویلے قافلہ ٹریا اما خدیجہ میرے آقا نو جاندیاں ویکھیا اکھاں چ اتھرو آ گئے جولی پھیلا کے کہہ لیاں عرشاں والے آ کہ جاندے دی کنڈ وکھائی آیا اوندے دا چہرہ وکھا دے میرے آقا علیہ السلام ٹرے نوجوان اما خدیجہ نے پہلے دن ہی حضور دی اڈیکا لگ گئی کدو سونا پھیرا بے گا نوجوان حضور علیہ السلام قافلہ لے کے ٹرے اجے مکے تو تھوڑی دور قافلہ گزرے تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرما قافلہ کیوں روکی ہے کہنے لگا دو اونٹ میرے بیمار ہو گئے ٹرتے ہی نہیں حضور نے فرما اونٹ لے آؤ کہنے لگا اٹھ نہیں سکتے نبی پاک نے فرمایا میں نے اونٹا کو لے جاؤ اونٹا کو لائے ہاتھ پھیرے میرے نبی نو ندی کنڈ ہوتے میسرہ کہندہ میں حیران رہ گیا اگے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے ہاتھ محمد لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے میسرہ کہندہ ہے منو خیال ہے تے بڑیاں برکتاں والا ہے ہو رچا یہ تے بڑیاں برکتاں والا ہے گرامی قدر حضرات میسرہ کہندہ ہے کہ میں غور کی دوران سفر کے نبی پاک دا سایہ کوئی نہیں حضور ٹر دینے تے بدل سایہ کر کے ٹر دینے حضور رک دینے تے بدل رک جان دینے میسرہ کہندہ منو خیال آیا یہ بھی گل جا کے خدیجہ نو سناوا آستہ آستہ کہندہ نے کہ ایک درمیان رستے شہر آیا اردن شہر دے باہر ایک ریگستان اس ریگستان چیک پشتے دا درخت آج بھی وہ درخت موجود ہے آج بھی انہوں پھال لگ دے 1500 سال گزر گئے نے کیوں وہ دیئے چھاواں تھلے میرا نبی آرام کر کے گیا سی اس پشتے دے درخت دے بالکل سامنے کے عیسائیاں دا گر جائے اور کئی میل دور تک نہ کوئی سایہ ہے نہ کوئی درخت ہے نہ کوئی رہائش گاہ ہے میسرہ کہندہ کہ اس درخت دے نیچے جا کے قافلہ آرام کرنے لگا تے نبی پاک درخت ٹیک لگا کے بیٹھ گئے میسرہ کہندہ میں کھڑا تے او گرجے وچوں کہ پادری باہر آیا جد نام نستورہ رہا سیرت نگار کہندہ نے کہ او دی 400 سال عمر سی آکے تے میسرہ نو کہنے لگا کہ او جڑا درخت نے ٹیک لگا کے بیٹھے کون ہے میسرہ کہندہ بعد چدو سنگا پہلے تو دس یہ تو قافلے گزر دینے تے جلدی جلدی گزر جاندے نے کیونکہ اتھے پانی نہیں سایہ نہیں لوگ جلدی گزر جاندے نے کدھر پیاس نہ گرمی نہ مرنا جائیے آج اسی رکھتے گئے ہر سال اتھو گزرنے ہیں تو کدھی کسی قافلے نو نہیں آکھا کہ رک جاؤ میرے گرجے چرام کر لو کو پانی پی کے جاؤ تینوں تے کدھے کسی باہر دیکھیا نہیں تو آج باہر کے میں آیا ہے میسرہ اشارہ کر کے کہنے لگا سچی پوچھے تے یہ دے لے آئے پوچھا ہے کونے آکھے نام محمد عرب دے سرداران دا بیٹے کعبے دے متولی دا پوتو ہے پادری رو کے کہنے لگا میسرہ تینوں سچی دسا میں کتابہ 400 سال پہلے پڑھیا کہ اس درخت نہ حضرت عیسیٰ علیہ السلام نے ٹیک لگائی سی کتاباں چ لکھیا کہ ہن عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت نہ او ٹیک لگاوے گا جڑا آخری نبی ہوئے گا درمیانی فاصلے کسی درخت نہ ٹیک نہیں لگائی کہنے لگا جدو یہ پڑھیا تے میں اتھے آکے ایک گرجا بنا لیا تے ہر ویلے درخت وال ویکھدا سا کون اتنا ٹیک لگاوے تے میں وہ آخری نبی دی دید کر لواں کہنے لگا آج میں جدو محمد نو دیکھیا تے میں سمجھ گیا آخری نبی ہے کہنے لگا لوگ سمجھ رہے میں تھوڑے عبادت کردا سا کہنے لگا عبادت دا بہانہ سی میں محمد دی راہ چ کلی واقع بیٹھا رہا ہوں کہنے لگا یہ آخری نبی ہے اے اللہ دا آخری نبی ہے میسرہ کہندہ میں خیال آیا چلو ابھی گل جا کے نہ تے خدیجہ نو سناواں گے نوجوانوں بس ملک شام قافل آیا
تجارت کر رہے سامان بیچ رہے باقی دکاندار ویلے بیٹھے تے میسرہ کہندا میں سودا بیچی جاواں لوگ کتارہ بنا کے لے جا رہے تے مینوں خیال آوے باقی دکاندار فارغ بیٹھے میری دکان تے اتنے گاہک کیوں نے بس حضور کول کھلوتے نے کہندا میں ڈبل قیمت سودا بیچ رہا تے کوئی بارگیننگ نہیں کردا کوئی میرے نال سودے بازی نہیں کردا کوئی لڑائی جھگڑا نہیں کردا جو مگنا منہ مگی قیمت دے کے لوگ سودا لے جاندے نے میں حیران ہاں کہ لوگوں نوں ہو کی گیا ہے نبی پاک اٹھ کے اندر گئے آرام کرن خیمے حضور کی گئے سارے گئے میسرہ کہندا مینوں پھر خیال آیا نانا یہ گل سودے دی نہیں پئی ہوندی ہے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ہے لوگ حضور نو ویکھن دے بہانے آ کے سودا خریدی جاندے نے گرامی قدر حضرات بس سامان سب تو پہلے وک گیا میسرہ آ گیا مکے اما خدیجہ الکبریٰ روزانہ جاندیاں نے چھت تے اڈیک کریاں نے تے او رستہ ویکھدیاں جڑا ملک شام تو مکے والا آندا ہے نالے رستہ ویکھدیاں نالے آوازاں مار کے کہندیاں تیری یاد پئی تڑپاوندی لالیاں نینا نے جھڑیاں تیری یاد پئی تڑپاوندی کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں نعرے اٹھے تے نعرے آواز آئی او محمد آگے کون ہے والی صلی اللہ علیہ وسلم آئے نا حضور دے چاچے تائے پھپھیاں حضور نو گھر لے گئے تے اما خدیجہ الکبریٰ میسرہ نو کمرے چلے کے سامنے بٹھا کے فرما دیاں وے میسرہ وے جلدی سناوے کی ویکھ کے آئے ہیں ان میسرہ میرے نبی دیا شانہ سنائی جائے اما خدیجہ سن کے کہہ دیا وے اگے سنا اخیا ویکھیا اگے سنا آ ویکھیا اب وہ سنائی جا رہے تھے اما خدیجہ فرما دیا وے چنگیاں سنائی جانا ہے کوئی اونج دی بھی سنا میسرہ کہندہ سناواں کتھوں کوئی اونج دی ہوئے تے سناواں کہن لگا خدیجہ تینوں کی دساں رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا سامی نہ کوئی آمینہ مائی دلال دا اما خدیجہ الکبریٰ نے اسے میرے نفیسہ نہ بلا کے فرمان لگیاں جلدی جاؤ محمد گھر میرا رشتہ لے کے جاؤ نوجوانوں نفیسہ آ گئیاں نبی کریم دے چاچے اتایاں پھپھیاں سارے نے بیٹھ کے رشتہ قبول کر لیا تو آباد آئی کملی والیا تو میرے بوئے تے بیٹھا رہے یہ کائنات ہی ملکہ تیرے بوئے چل کے نہ آوے منو محمد عرب کون کھیرا نوجوانوں رشتہ تھائے ہو گیا جڑے میرے بنات میرے نبی دی طور پہی کون ہے دیوالی دولہ بن گئے اما خدیجہ دلانہ بن گئی براؤت مکہ مکرمہ دی گلی دے اندر جا رہی مکہ دے عمرہ روح صاحب قریش دے سردار براتی نہیں نبی پاک دے چاچے دائے پھپھیاں براتی نہیں آج کسے نوجوان دی برات ٹرے سارے نو بڑے چاہیوں دے نہیں پر جنہوں سارے نو بہتا چاہیوں دے او دولے جا بچپن دا یاروں دے او کیسا برات جاندی مکہ دی گلی چوبے گی کملی والے دولہ بنے ہونگے جنہوں سارے تو بہتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق او صدیق نو وکھرے چاچرے
ابو بکر واہ اللہ جی افضل قادری صاحب کہندے نے ایک بار یہ جملہ پھر بولے آ جائے تسی سبحان اللہ پھر ہوں جدی بولو میں پھر ہوں جدہ جملہ پڑھ دینا کونین دیوالی دی برات جاری سرکار دھولا بن گئے اماں خدیجہ دلہن بن گئی اج کسے دی برات ہوئے سارے تو بہتا چا انہوں دا جڑا دلہن دلے دا بچپن دا یار ہوں گئے برات محمد ہی جا رہی ہے جنہوں بہتے چا چڑے ہوئے نے محمد دا بچپن دا یار ابو بکر صدیق تیری عظمتانو سلام ہو گئے گرامی قدر حضرات بس پھر برات آئی نکاح پڑھیا گیا اما خدیجہ الکبریٰ والوں آپ دے چچا جان نے خطبہ نکاح پڑھیا نبی پاک والوں آپ دے چچا جان حضرت ابو طالب نے خطبہ نکاح پڑھیا حق مہر رکھیا گیا دتا گیا جدو برات دے ٹرن دا ویلا آیا نا کہ برات واپس چلی گئی تے دلہے نو اما خدیجہ نے محلے چی رکھ لیا شادی دی پہلی رات آئی اما خدیجہ کل جتنی دولت سی نا آپ نے ساری دولت کٹھی کر کے شادی دی پہلی رات تیرے تے میرے نبی دے قدمہ چا رکھ دیتی سیرت نگار حافظ جی فرماتے نے کہ اتنی اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف نبی پاک دے ایک طرف اما خدیجہ بیٹھی یعنی آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے نبی پاک نظر بھی نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر ہے میں اکثر گل کرنا کہ آج دی خاتون خانہ ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا آخر تے پتہ کی کہن دیئے جدو دی تیرے گھر آئیاں نا اگے کی کہن دیئے تو انہوں پتہ ہی کیونکہ سارے نلی بیت دیئے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے کہن دیئے جدو دی تیرے گھر آئیاں بیکھے کچھ نہیں کھا دائی بکھی مر گئی پر او ام المومنین کائنات دی پہلی مومنہ عورت ہے جنہوں اللہ کریم نے اپنے محبوب پاک واسطے چنیا اس خاتون دا کردار ویکھ شادی دی پہلی رات اپنی ساری دولت نبی دے قدمہ چ رکھ کے کہن لگیاں سب کچھ اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری سوری دولتی مصطفیٰ دے قدمہ چ رکھ دیتی واہ پھر کملی والے میں تیری امیری تو بھی صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہون دیتا ساری دولت مکہ دے غریباں چوڑ دیتی تے اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونے میں کما دیاں زندگی لائی ہے تو وڑ دیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے پھر اس وفا شعار خاتون نے ساری زندگی مصطفیٰ کریم نے ایسی وفاواں کیتیاں حضور غار حراء وچ عبادت کرن جاندے نے آج بھی غار حراء چ جانا ہوئے تے لوگ پانچ پانی دیاں بوتلاں نال لے کے جاندے نے تے ایک واری جائیے تے دوسری واری جامع دی ہمت نہیں ہوندی اس خاتون تو صدقے نہ جامع جڑی 3 واری روزانہ محمد رو کھانا دین جاندے سی اور جنہیں جو وفاواں کیتیاں اللہ نے پھر ایک بیٹے تو علاوہ ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ حضرت ماری قبطیہ جو دیتے تھے باقی ساری اولاد اللہ نے اما خدیجہ الکبریٰ دے پتہ نہیں جو عطا کی تھی وہ خدیجہ الکبریٰ جی دی وصال دے بعد بھی نبی پاک انہوں اینا یاد کر دے سن اتنا یاد کر دے سن کہ ایک دن اما عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ تواڈی محبوبہ بی بی تے میں ہاں خدیجہ الکبریٰ مکہ دی ایک وڈیری جی عورت سی خود بعد اللہ نے تو ہنو میرے ورگیاں خوبصورت نوجوان کماریاں بیویاں عطا کی دیاں تو یا رسول اللہ گلاں تسی ہر ویلے خدیجہ دیاں کردے رہتے ہو میرے آقا دی اکھا چاتھرو آگے ترو کے فرمایا آشا خدیجہ دے بعد اللہ نے بیویاں تو میں بڑیاں دیتیاں پر خدیجہ ورگی کوئی ایک بھی نہیں آئی وہ دیئے پتہ نہیں میرے آقا نو کتنیاں محبتاں تے کتنیاں انہیں وفامہ رسول اللہ نال کیتیاں نوجوانو حضور پتھر کھا کے گھر آندے نے تے انہاں لے خون صاف کر دیا نے نالے کپڑے جلا کے تے حضور علیہ السلام دے زخمہ تے لگا دیا تاکہ جلدی آرام آ جائے
نبی پاک تے پہلی وحی آئی تے جنہیں کمبل اڑا کے اس ویلے میرے نبی دیاں شانہ بیان کیتیاں وہ خدیجۃ الکبریٰ سی حوصلے بدائے ساری زندگی میرے نبی دے نوجوانوں ہر دکھ ہر سکھ میرے نبی دی غم گسار رہی جا گرامی قدر حضرات پھر اے 10 رمضان المبارک دا دن سی جدو اما خدیجۃ الکبریٰ دنیا تو انتقال کیتا آخری ویلا آیا نا شدید بیمار سن اما خدیجہ سیدہ زہرا پاک 55 سی تے ماں دا سر گود وچ رکھ کے رو رہی ہیں نبی کریم علیہ السلام باروں گھر آئے نا تے اما خدیجہ رو رہی ہیں تے حضور نے کہہ دیا یا رسول اللہ آج میں نے بڑی تکلیف ہے شدید بیماری ہے اکھاں چتھرو آگے تے رو کے نبی پاک نے فرمایا خدیجہ جدائیاں دے ویلے آگے نے نبی کریم نے فرمایا خدیجہ جا جنت تیرا انتظار پہ کر دیئے نوجوانوں اس ویلے اما خدیجہ نو آخری ہچکیاں شروع ہوئیاں نا ہاتھ جوڑ کے نبی پاک دا دامن پکڑ لیا تے عرض کر دیا نے 2 گھڑیاں میرے سامنے بیجو نوجوانوں اما خدیجۃ الکبریٰ دا سر سیدہ زہرا پاک نے اپنی گودی چ رکھے آئے بیٹی دے اتھرو ماں دے چہرے تے پہ ڈگ دے نبی کریم دا دامن پکڑ کے عرض کر دیا سونے آؤ میرے سامنے بیٹھ جاؤ میریاں کچھ وصیتاں پوریاں کر دے آ جائے میرے آقا روندے اما خدیجہ دے سامنے بیٹھ گئے حضور نے فرمایا خدیجہ بولو عرض کر دیا پہلی وصیت سونے آؤ میرے سامنے بیٹھ جاؤ میں جاتی باہر چنیاں جدو میری روح نکلے میری آنکھیں ہوئے مکھ محمد آئے ہوئے سونے آؤ میں چنیاں میری روح نکل دیو بے اس ویلے میں سونیا تیرا چہرہ انور ویکھ دیو ماؤ اما خدیجۃ الکبریٰ رو کے عرض کر دیا دوسری وصیت بے زندگی کٹھے گزاری ہے زندگی دے 25 سال اساں کٹھے گزارے نے بچیاں دی ماں عرض کرنی سونے آؤ کدے خدمت کو تئی بے زہرا دی امی نو معافی دے دیا جے کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینو خدیجہ نو معاف کر دیا جے نبی کریم ہزاروں کی داروں لگ پہ فرمایا خدیجہ رونا میں بڑی راضی ہوں تیسری وصیت ویلایا ہاتھ جوڑ لے عرض کر دیا سونے آؤ میں اپنی ساریاں بیٹیاں دیا شادیاں بڑے چاواں نال کیتیاں نے اے میری لاڈلی فاطمہ رہ گئی ہے وہ دیاں پیدا ہیں اونا ماما پہلے دن بیٹیاں دا جہیز جوڑنا شروع کر دے دیاں نے وہ ماما نو دیاں فکران لگ جا دیاں نے عرض کر دیا سونے آجے میں جوندی رہنی فاطمہ نو بڑے چاواں نال بدیا کر دی سونے آؤ میں ٹر چلی ہوں جنہ دیاں ماما بچپن چھڑ جا دیاں نے او دیاں نکرہ جو بے کے روندیاں نے او پتر دیوارہ نہ لگ کے روندے نے سونے آؤ میں ٹر چلی ہوں میری زارہ چھٹی ہے انہوں ماں دی یاد نہ اون دیا ہو جائے انہوں ماما والا پیار بھی دیا ہو جائے انہوں پیما والا پیار بھی دیا ہو جائے کہ دی شادی بڑے چاما نل کرے ہو جائے کدے زندہ رندی بڑے چاما نل بھی دیا ہو کر دی میرے آقا نے رو کے فرمایا خدیجہ او تیری نہیں محمد بھی جان ہے میں نو پیما والا پیار بھی دیواں گا ماما والا پیار بھی دیواں گا سیدہ اما خدیجہ رو کے عرض کی تھی سونے آؤ میری آخری وصیت ہے بے کہ میں دنیا جنات ہی رکھے آ جائے میں نو جنت بھی نال ہی رکھے آ جائے تیرے آقا زاروں کی داروں دے جا رہے اما خدیجہ نے عرض کی تھی سونے آؤ میری زندگی دی کے آخری تمنا ہے اور میں توانوں نہیں دسنی میں فاطمہ نو دسنی میرے آقا روندیا باہر چلے گئے اما خدیجہ نے آخری ویلے بیٹی نو سینے میں لا لے آؤ فرمان لگیاں دارا ہو دیئے میں تیرے باپ نل بڑیاں وفاواں کی دیانی ساری زندگی میں تیرے باپ دے دکھاں سکھاں دی سانجی رہی ہوں تیرے باپ دے دشمن بڑے نے انہاں کافی نہ تیرے باپا نو پتھر مارنے نے بیٹی فاطمہ باپا نو کدے تنگ نہ یاد رکھنا ہی نی بیٹی زارا میں اپنا تن من دولت تیرے بابا توار دیتی نی فاطمہ اپنے بابا دا خیال رکھنا ہی چھوٹی جی عمر کے سیدہ زارا موت سینے تے لیٹ گئیاں کہن لگیاں اماں کہ تو میرے بابا تو دولتاں واریاں نے اماں میں بابا نل انج وفا کرانگی پتر انج دے پال کے دے جاوانگی سر
लड़ा लेंगे, मुहम्मद दीन दा बूटा नहीं वड्डन देंगे। अम्मा वेखी कायनात आखेगी मैं जे बाप नाल वफावा करके जावांगी, औलाद इज्जती पाल के दे के जावांगी, जेड़े पापा ते नाना दियां कदरां रख लेंगे। फरमान लगियां फातिमा मेरी जिंदगी दी आखिरी ख्वाहिश है जदों तेरी मां दुनिया तो टुर जावे, ओ जेड़ी तेरे पापा ने कमली मुबारक अपने कंधियां ते लई हुंदी है, मैनूं जांदी वारी उस कमली दा कफन मिल जाए, जेड़ी कमली तेरे बाबा को कलम मार देने ते खुदा दियां बहियां हो जांदियां ने। सैयदा दादा अपनी मां दा सिर रख के बाहर आईयां, नबी पाक दी आके गोदी च बैठ गईयां, निक्के निक्के हाथ जोड़ ले, अर्ज कर दियां बाबा मैं कदे कुछ मंगिया ते नहीं, तेरे आका मत्था चुम के फरमाया ज़ारा बेटी कदे मंग के बेख ते सही, मैं सारी कायनात तेरी जुल्फ दे कुंडल तू बाहर दे। अर्ज कर दियां बाबा मेरी अम्मी टुर चली है, तेरी अम्मी दी आखिरी ख्वाहिश है वे तुहाडी कमली दा कफन मिल जाए, पापा ने कफन वास्ते मेरी अम्मी नू चादर दे देओ। तेरे आका ने रोंदियां अपनी कमली मुबारक नू हाथ लगाया, अचानक जिब्रील आ गए, अर्ज कीती कमली वाले आओ, अल्लाह फरमाता है अपनी कमली कोल रख लो। खदीजा ने सारी जिंदगी दौलतां मेरे दीन दी राह ते लुटाइयां ने, असी खदीजा वास्ते अज अपने फजल दियां चादरां जन्नत च भेज देवां। नौजवानों इधर सैयदा दारा रोंदियां रह गईयां, मां दी रूह बर्बाद कर गई। ओए मरना सारियां ने में पर दुआ करया करो किसी दी मां ना मरे, किसी दी मां ना मर जाए। ईद दा दिहाड़ा आवेगा, देखिया जे सारे जग ने नवे कपड़े पा के खुशियां मनाते आए होना, पर जिन्हां दियां मावां टुर गईयां ने उन्हां ईद दी नमाज पढ़ के घर नहीं जाना, उन्हां कब्रिस्तान जाके मावां दियां कब्रां ते बह के रोंदे आए होना, जिन्हां दियां मावां टुर जांदियां ने। इत्थे ओनू पुछ जिहदी मां टुर गई है ओनू ईद दियां खुशियां भी ईदां नहीं लगदियां। मियां साहब फरमांदे ने ईद वाले दिन रोंदियां छड्ड के टुर गईयां देश पराए, मुड़ मुड़ ईदा ओन मुहम्मद ते जान वाले नहीं आए। नबी करीम ने जन्नतुल मुअल्ला दे अंदर खदीजा नू दफन कीता, उस साल नू आमुल हुज़न दा नाम दिता कि दुखा वाला साल है, एक गमां वाला साल है, एक हुज़न वाला साल है। मियां साहब फरमाते ने टुर गए ने दिलदार दिलां दे, ये टुर गए ने दिलदार दिलां दे, ये बदनों चुके मुखारावां नजरिया कि कंड दिती जद यारा।